الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله. گلا اگے نہیں ٹھیک ہوتی رہن تو جتے آجی. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فجاءت احداهما تمشي على استحياء. اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ. بولو بولو امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لاکھوں کروڑوں درود و سلام ہو. کہہ دو آمین. انشاءاللہ بالکل مختصر وقت دے اندر میں تسا احباب دے سامنے جو بیان کرنا چاہنا اللہ دے قرآن دی جس آیت نو میں تلاوت فرمایا ہے وہ آیت حیا بیان کر رہی ہے. شعیب دیاں دھیاں دے حیا دا تذکرہ اللہ دا قرآن کر رہا ہے. میں انشاءاللہ بالکل مختصر وقت دے اندر تسا احباب دے سامنے شرم و حیا دے حوالے نال گزارشات کرنگا. اللہ کولو دعا ہے اللہ رب العالمین حق سچ بیان کر کے سن سنا کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. پریشان نہیں ہونا انشاءاللہ اللہ دی رحمت اور فضل و کرم دے نال چند منٹ تو بعد میرا گلا چلے گا انشاءاللہ. اللہ دے قرآن دی بارش پاواں. اللہ کولو دعا ہے چند گھڑیاں دے اندر جو کچھ بیان کرا تسی سماعت فرماؤ. اللہ مل بیٹھنا قبول و منظور فرما کے اللہ نجات دا نظریہ بنائے. اللہ دے جتنے بھی انبیاء آئے سارے حیا دی چال لے کے آئے. جتنے بھی انبیاء نو مال کے کائنات نے مبعوث فرمایا سارے شرم و حیا دے پیکر بن کے آئے. ساری کائنات دے اندر آنے والے آخری الزمان آمینہ دلال امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے کائنات اندر کلیا حت عطا فرمائے کائنات دے حتیٰ نالو حسین بنائے. اللہ نے اکھیاں عطا فرمائیا کائنات دیاں اکھیاں نالو سونیاں تے پیاریاں اکھیاں عطا فرمائیا. اللہ نے چہرہ عطا فرمایا. اللہ نے کائنات دا حسن توڑ کے رکھ چھڑیا. ایک کے روایت اندر موجود ہے اللہ پاک نے ساری دنیا دا حدہ حسن جناب یوسف علیہ السلام نو عطا فرمایا. لیکن اما عائشہ فرماندیا نے انہاں مصر دیاں عورتاں نے جناب یوسف نو تکیا اپنے ہتھاں تے چھریاں چلائیاں. کاش کہ میرے مصطفیٰ نو تک دیاں اپنے کلیجے تے چھریاں چلا جان دیا. اتنا حسین پیغمبر ہے اتنا اعلیٰ تے خوبصورت پیغمبر ہے. اللہ نے خوبصورتی دے نال نال حیا دی چال دے کے کلیا. اللہ پاک نے خوبصورتی دے
نال اپنے پیغمبر نو حیا دا پیکر بنا کے کلیا ایک وقت ایسا بھی آیا اینا مشرکین مکہ نو کہنا پہ گیا اگر ساڈیاں کواریاں بچیاں میں حیا دا سبق سکھیا وے عبداللہ دے پتر محمد صلی اللہ علیہ وسلم دے چہرے تو پیغمبر دی چال بھی حیا والی پیغمبر دے ہاتھ بھی حیا والے پیغمبر دے قدم بھی حیا والے پیغمبر دی زبان دا قول و اقرار بھی حیا والا پیغمبر گفتگو کرن حیا والی گفتگو کرن جتنے بھی انبیاء آئے نے اللہ پاک نے حیا دار بنا کے بھیجیا پھر اللہ نے قرآن چکیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ او کائنات دے لوگو پیغمبر دی جویں نماز نمونہ پیغمبر دا جویں روزہ نمونہ پیغمبر دی ہر ایک ادا امت واسطے نمونہ ایسے طریقے نال نوجوان واسطے پیغمبر دی حیا بھی نمونہ نوجوان واسطے پیغمبر دی چال بھی نمونہ نوجوان واسطے پیغمبر دی آنکھیاں دے اندر اکھاں زمین وال چکا کے چلنا بھی نمونہ ہاؤن اللہ دے قرآن تے غور فرما لو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے پیغمبر دیا ایک ادا کائنات واسطے نمونہ میں حق علیہ السلام دی تھوڑی جئی عمرے میرے پیغمبر علیہ السلام دے رشتہ داران نے بیت اللہ دی تعمیر دا سلسلہ شروع کر دے آوے لوگ پتھر اٹھا اٹھا کے بیت اللہ وال لے کے آ رہے نے اللہ دے نبی علیہ السلام نے بھی ہنج پتھر اٹھائے نے اپنے کندیاں تے رکھے نے آقا بیت اللہ وال لے کے آ رہے نے چچا پاس فرمان لگے میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم سونیا تیرے کندے بڑے نرم ریشم وگرے تیرے کندے نے تیرے کندیاں تے نشان پہ جائے گا اپنا تے بند اتار لے اپنے کندیاں تے رکھ لے آقا علیہ السلام دی چھوٹی جئی عمرے میرے پیغمبر نے اپنا یوں تے بند اپنے بدن تو اتارے آوے اللہ ذوالجلال نے اپنے پیغمبر تے غشیاں تاری کر دیتیاں نے میرے پیغمبر زمین تے بے ہوش ہو کے گر جاندے نے آقا علیہ السلام نو ہوش آیا وے اللہ پاک نے بچپن دیا کریاں نے اپنے پیغمبر دے بدن دیا آپ حفاظتہ فرمائیاں نے اللہ نو پتہ سے میں اپنے پیغمبر دیے کے قدانو نمونہ بنا کے پیش کرنا آقا نے تے بند اتارے آوے میرے نبی زمین تے گر جاندے نے آقا نو ہوش آیا آقا نے اپنا تے بند لے آوے میرے دل اندر خیال آیا اے اللہ بچے تے اپنا تے بند اتاری لیا کر دینے اللہ بچے تے اپنا بدن ننگا کاری لیا کر دینے اللہ پھر کی ہویا اگر تیرے نبی دے بدن تو کپڑا اللہ اتر گیا وے اللہ فرمان دینے کائنات دے لوگو لا امرو کا میں قسمت چاچا کے آنا وا اگر بچپن نظر آئے گا حیا والا نظر آئے گا اگر جوانی نظر آئے گی حیا والی نظر آئے گی اگر لڑکپن نظر آئے گا حیا والا نظر آئے گا او جوانا جوانا تیرا حسن کے آوے رب کعبہ دی قسمے اللہ پاک نے میرے پیغمبر دے حسن نو ختم کر چھڑے آوے کہن والا آمدہ وے حسینہ جمیلہ دمو مور دیتا رب محمد بنا کر
قلم تو ارددا مصور بس امتغا کر سٹی بری ریج دنال تصویر کٹی اللہ پاک نے پیغمبر نو جوانیاں تا فرمایا نے 40 سال دی عمر حق علیہ السلام نے فرمایا الحیاء من الایمان آقا فرماندے نے قیامت کر آن والا جوان تے سن لوے اگر چاندہ اللہ نمازہ قبول کر لوے حیادار بن جاوے اگر چاندہ اللہ روزہ قبول میرا کر لوے حیادار بن جاوے اگر بندہ چاندہ اللہ رات دا قیام دن دے ویلے دا صدقہ زکاة جتی قبول کرے حیادار بن جاوے اگر انسان چاندہ اللہ دا اتنا پیارا گھر بنایا اللہ قبول کر لوے حیادار بن جاوے اور جوانا تو آناوے مولوی صاحب اللہ پاک نے میں نو پیارا ہی بڑا بنایا ہے لڑکیاں بے کے رہ نہیں سکتیا میں تے کہا کرنا اور جوانا تیرا حسن تیری اب جوانیاں میں اپنے یوسف نبی دی جدی دی خاک تو قربان کرا اللہ پاک نے کڈا پیارا اپنے نبی نو بنایا وے ہے میرے پیغمبر نے نہیں فرمایا میرے آقا فرماندے نے جنوں خوبصورت جوان لڑکی برائی وال اشارہ کر کے بلاوے تے انسان آمدہ وے انی اخاف اللہ مینو اللہ دا ڈارے این اللہ بی کمرے چتے بند کر لے آئی لوگاں کو لو بچا لے آئی کائنات دا رب تے ویم داوے یوسف نبی والا تقوی حقا فرمام دینے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک 7 قسم دے لوگ اندر ایسے بندے نو شامل کر کے بغیر حساب و کتابوں اللہ جنت دا داخلہ نصیب کر دوے گا اور جوانا کا یادار بن کے تیوے خدا عام عورت رہی جے مت تیرے دل اندر خیال آوے آج دا نوجوان دے چند ٹکیاں تے مست ہو جاندہ آج دا نوجوان دے اگر لڑکی اشارہ کرے کرتی کر چھڑ کے آندہ وے رب کعبہ دی قسمے کلمہ پڑھن والے دے ہتھوں نہ غریب دی بچی دی عزت محفوظ نظر آئے گی نہ امیر دی بچی دی عزت محفوظ نظر آئے گی کلمہ بھی پردہ وے کال جاندہ راہ بھی تقدہ وے کلمہ بھی پردہ وے یونیورسٹی اندر بے حیائی بھی کردہ کلمہ بھی پردہ چونکان دے اندر بچیاں دی عزتانو بھی تقدہ میں قربان جاوا اپنے نبیاتو میں قربان جاوا اپنے رسولاتو میں قربان جاوا او حیادار پیغمبرہ کو لو جنہوں اللہ پاک نے ایک بندے دے اندر 40 بندے برابر اللہ نبی نو طاقت دیتی طاقت ویکھی جاوے تیرے نالو 40 گنا زیادہ نظر آئے گی حسن دیکھیا جائے اللہ انتہا کر چکی کعبہ دے رب دی قسمیں ہوندہ نو علم سی حسن دین والا کائنات دا رب شامدہ دین والا کائنات دا رب مقام دین والا کائنات دا رب طاقت دین والا کائنات دا رب اگر زنا کرانگے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا اور نبی تے ڈر گئے جوانہ تو نہ ڈریا انبیاء تے ڈر گئے تو نہ ڈریا جدو اللہ فرمان دینے حیاتار فرشتے بنے گا میں ہر شام دے تیرے تذکرے بلند کر دواں ایک رب دا نبی ہے شام کے نال باپ بھی نبی ہے باپ تو بعد دادا بھی نبی ہے کہ آپ بھی نبی ہے کوئی عام نبی نہیں اللہ پاک نے بڑھیا شامنا دے نال نوازیا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تو پہلے آن والے جناب یوسف نے عام عورت بھی عاشق نہیں ہوئی عزیز مصر دی گھر والی ہے اللہ دے نبی نو اندر لے گئی ہے اپنے غلام تے آپ ہی فریبتا ہو گئی ہے یوسف علیہ السلام نو عزیز مصر دی گھر والی نے اندر بلایا ساتویں کوٹلی دے پیچھے لے گئی ہے تے زبان میں خانہ لاندی ہے قالت حیت لگ میں قربان جاوا اللہ پاک نے اپنے نبی دے سینہ پاک نے او دی بے حیائی دا بھی تذکرہ کیتا وے تے یوسف دی حیا دا بھی اللہ پاک نے نقشہ کھچیا وے ہم دی قالت حیت لگ یوسف تیرے ہاتھ بڑے اللہ قالت حیت لگ یوسف تیری آنکھاں بڑیاں سونیا قالت حیت لگ عزیز مصر دی میں بیویا تے میں تیرے حسن تے فریبتا ہو گیا قالت حیت لگ یوسف نظر آئی نہیں چکدا قالت حیت لگ یوسف قدم تے اٹھانا قالت حیت لگ یوسف ارادہ تے کرنا قالت حیت لگ یوسف طاقت سینا عام عورت دعوت نہیں دے رہی میں تے بادشاہ دی بیویا یوسف مال منگے گا میں مال عطا کرانگی یوسف دولتا لینا جانا دولتا عطا کرانگی قالت حیت لگ اللہ دا حیادار نبی کمبنا شروع ہو جاندہ وے اللہ والا نظرہ چک لیا نے کہ اللہ آج کدھر لے آئیے فرمایا عزیز مصر دیئے کروالیے میرا باپ بھی پیغمبر ہے میں بھی پیغمبر نبی اپنی لاج نبی اپنی داغ نہیں لایا کر دے اپنی لڑینو نبی کدے داغو داغ نہیں کر دا اللہ دا نبی آندہ وے قال معاذ اللہ آندے نے بی بی اللہ کولو ڈر جا بی بی آمی یوسف میں بینی پہیا تیری اکھاں تو آنسو نے یوسف کی دا ڈر پہ گئی عزیز مصر تے نہیں بیندا یوسف کوئی غلام نہیں بیندا یوسف آج تینو کوئی نہیں بے کریا فرمایا عزیز مصر دیئے کاروالی ہے اگر دنیا دا بادشاہ نہیں بیندا کائنات دا بادشاہ تے مینو ویندہ پہ آوینا ساری رات رضائی جو چھپ کے نوجوانا مسلمان دی بچی نار کھالا ملان والیا ساری رات نیٹ پیکج کر کے بے حیائی تکنے والیا کدے غور تے کیتا کرنا آج میں کسے دی بیٹی نال چھپ کے گفتگو کر رہا وا ماں کولو چھپ جائے گا باپ کولو چھپ جائے گا بہنا کولو چھپ جائے گا پاپیاں کولو چھپ جائے گا اس ذات کولو کوئی نہیں چھپا سکدا جنہیں بارے قرآن نے ہم جو نقشہ کھچے آوے اللہ فرماتے نے ان اللہ لا یغفا علیہ شیئن فی الارض ولا فی السماء اللہ فرماندے نے لوگو اللہ دی نظر دے کولو نہ زمین جو کوئی شید پشید داوے نہ عرش برید دے کوئی چیز اللہ دی نظر کولو دور ہے مام دا حیاء کرنا ہے آپ جوانا باپ دا حیاء کرنا ہے مام جائے ویران دا حیاء کر لینا ہے مام جائیاں پہنا دا حیاء کر لینا وے نہیں حیاء کردہ عرش والے رب دا نہیں کردہ نہیں ڈر دا اللہ کولو نہیں ڈر دا اللہ دا نبی ڈر گیا ہے کہ اللہ جاما تے جاما کدھر اللہ فرماندے نے یوسف اگر ارادہ کر لے آئی اگر بچنے دا ارادہ کرنا ہے بچنا تیرا کام ہے دروازے کھولنا میرا کام ہے یوسف نکلنا تیرا کام ہے ثم السبیل
سبیلا یسرا رستے کھول دینا کائنات دے رب دا کام ہے اللہ دا نبی اپنی عزت بچا کے نسیا عورت نے کرتا پکڑ لیا گل لمبی نہ ہو جاوے ہم جو دروازہ کھلے ہیں عزیز مصر سامنے میں چیخا مار دیئے کرنا اٹھ دیئے ہم دی عزیز مصر حج ویکتے سینا اگر میں نہ بچ دی عزت لٹ چلے آزیا اگر میں نہ دور دی حج عزت نہ بچ دی اللہ نے قرآن جا پی اعلان کیتا ہے اللہ فرماندے نے امنا قیدہ کننا عظیم امنا دی مکر چالی عورت بہت وڈی مکر چال نظر آئیے یوسف علیہ السلام دے بارے آندیے آندی عزیز مصر آج تے حملہ آور یوسف ہو گیا وے یوسف نبی نے اللہ والے چہرہ چوک لے اے اللہ میں تیرے کو لو ڈریا اللہ کی ویدی گیم اللہ بڑی نظر آ رہی ہے ہر شان تو آواز آئی ہے او یوسف تو سیٹی لاج رکھیے ہسی تیری عزت نہ بچائیے قیامت کر نبیاں دی لڑینو داغ لگ جائے گا یوسف تیری عزت نہ بچائی قیامت کر لوگ یعقوب نو مندہ بولن گے یوسف اگر تیری عزت نو نہ بچایا قیامت کر لوگ نبیاں نو مندہ کہن گے اللہ فرمان دینے یوسف میں نو رب کون کہے گا تیری پاک دامنی دے میں جمدہ بچہ نہ بلاوا حیاتدار بن اللہ عرشان تیزدہ بلند کر دوے گا آخری گل کرا امام کائنات جناب محمد پھر کہو امام محمد صلی اللہ علیہ وسلم میں سمجھنا وا تسا جمعہ بھی پڑے آوے سارے دن دے تھکے ٹوٹے ہو میں گل مکدی مکاوا اللہ پاک دی قسمے اگر میری ماں بہن سن رہی ہے یا کیمرے دے ذریعے کل نو میرا پیغام سنے گے میں دعوت دینا چاہنا وا ہنج دی چال چل میری بہنا اگر وہ ڈیڑا باپ یقین کر کے کالج اندر کل دوے اگر وہ ڈیڑی ماں اعتماد کر کے یونیورسٹی کل دوے جوانا اگر بابا فیساں دے کے یونیورسٹی کل دوے لوگاں دیا بچیاں دیا عزتاں نہ تکیا کر لوگاں دیا بچیاں دے نال کالا نہ ملایا کر ہمیں تے سینا شعیب دیا بچیاں چلیا نے میری مائیں تے بہنا ہم چال چل کے ویگا اور فرش تے چلیا نے اللہ پاک نے کئی سالہ تو بعد کنے سو سالہ تو بعد انہاں دی چال نو اپنے نبی دے سینہ پاک دے نازل کر کے اللہ نے رندی دنیا تی کر قانون بنایا اللہ نے قرآن بنایا اللہ فرمان دے نے ہم جدی چال چلنا کلیاں بھی چلنی پوے اگر کسے دے نال چلنی پوے ہے شعیب دیا بیٹیاں نے ادھر جناب موسیٰ علیہ السلام اللہ دا حیات دار نبی ہے حقا نال منظر وکیا دو کریل جوان بچیاں انج کریاں نظر آئیا نے بکریاں نو پانی پھیلان واسطے اللہ دا نبی آندا ہے بیٹیوں اے بہنوں تہاڈا ماں جایا ویر کوئی نہیں آپ ہی بکریاں چرا رہی آجے آپ ہی جنگل جار اندر نعمتہ کر رہی آجے اولادہ والے ہو اللہ پاک دی قسمے اگر دکھان دی ماری کسے دی بیٹی تیرے دروازے تے کمکار کرن آوے اگر مجبوریاں لائیان نگاہ نفرت نال نہ ویکھیا کر گندیاں نظران دے نال مسلمان دی بیٹی نو نہ تکیا کر کس باپ دا دل کر دے اپنی عزت نو تیرے دیوارے مانجا مارن کلے کس ماں دا دل کر دے کس اپنی عزت نو جوان محرم دے کپڑے استری کرنواز دے کلے غیر محرم دے کپڑے آنو دھونواز دے کلے ہے مجبوریاں سب کچھ کروا دے دیا لے ہے شعیب دیا بیٹیاں
انج حیا دی نظرہ چکا کے کھڑیا نے رب دا نبی سوال کر دے ہاں دسو تواڈا مان جایا ویر کوئی نہیں ہے آندیا کی نے بڑا باپ شعیب تے پت کوئی ہما بڑا باپ شعیب تے پت کوئی ہما یا تھیاں بکریاں چار دیا بھیا بیٹیاں بکریاں چار دیا والا شعیب دا نہیں سی جی کردہ چکھا لذت محض بغار دیا پر انہوں کون پوچھے تو کی کرنا اے مرضی مالک غفار دیا اللہ دے نبی نے پتھر اٹھایا وے جڑا کنے بندے لگ کے پتھر اٹھایا کر دے اللہ دے نبی نے پتھر اٹھایا بکریاں نے پانی پیتا ہے وقت تو پہلے چلیاں گئیاں نے ادھر باپ بھی حیا والا اکھا ڈول پیا فرمایا بیٹیو اب جو وقت تو پہلے آ گئیاں جے اللہ دی قسم بچی اکیڈمی ٹائم تو پہلے اگر گھر آوے اپنی بچی نو پوچھیا کر اگر تیری پہن آوے اپنی پہن نو پوچھیا کرنا اللہ دے نبی نے پانی پلایا تے چلیاں گئیاں نے آدھیاں نے ابا جام جی انیا حیا والا حسن بھی بڑا آل ہے ابا جام جی انیا طاقت والا نظرہ چکا کے گلاں کر دے پتھر اٹھایا وے پانی پلا دیتا تے نال نبی دعا کر داوے رب انی لما انزلتا الیہ من خیر فقیر اللہ موسیٰ بڑے دنوں دا بھوکا پیاسا اللہ روٹی دے دے اسمانہ تو آواز آئی ہے میرے موسیٰ اسا روٹی بھی دے دینی ہے تیری حیا اینی ہے اسا تینوں ووٹی بھی دے دینی ہے اللہ دے نبی دے کول جدو جناب موسیٰ دے کولو جدا ہویا نے باپ اندہ توڑے دعا جو ایک جاوے تے بلا کے لے کے آئے حیا دی چال لے کے چلیے اتنی پیاری چال چلیے اللہ نو عرشان تے چلنا بڑائی پسند آیا آکے اندیے وے ویرا میرا باپ مزدوریاں دینا چاہتا ہے میرا باپ بلا رہے ہیں کہ اندر دو نقطے نے ایک شعیب ویکھنا چاہتے نے جن نے پانی پلایا ہے حیا والا بھی ہے کہ نہیں انہیاں نظرہ کیسی آمیں ہے سکیاں تعریفاں تے نہیں نہ کر رہیا آئیے دے شعیب دی بیٹی اگے چل دیئے ہوا دا غلہ آیا گٹا ننگا ہو جاندہ ہے ہوا چل دیئے کپڑے اڈیا کر دینے شعیب نبی جناب موسیٰ دیا نظرہ پہ یانے فرمایا بہنا میں گوارا نہیں کردہ تو اگے چلے ہوا آوے تیرا گٹا ننگا ہو جاوے میری غیر محرم دیا نظرہ تیرے گٹے تے پہ جان اور جوانا تو تے ساری رات ویڈیو کالا کرنا وارسپ تے کالا کرنا امو تے کالا کرنا مسنجرام تے کالا کرنا میں ہوتا تلق بنانا انجدی چال لے کے چلنا اللہ دا نبی گوارا نہیں کردہ گٹے تے نظر پہ جاوے فرمایا بہنا چولی اندر وٹے پالے جدر جانا وے وٹا سٹ دینا میں راہ اختیار کر لوا گا ایسن حیا والی تے نظرہ چکا کے چل دیئے اللہ پاک نو چلنا ہمنا پسند آیا اللہ فرماندے نے جبریل ہاں رب جلیل فرمایا جا چلا جا آج میرے پیغمبر تے شعیب دی بیٹی دی چال لے کے جا آمینہ دلال امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم ہنج تشریف فرمان جبریل قرآن لے کے آئے نے تے آکے اندے نے سونیا اپنی امت دیا اور تاندر اس بچی دا تذکرہ کرونا جنہیں نظرہ چکا کے حیاء دی چال لے کے چلیے اللہ فرمان دے نے فجاعت احداہما تمشیے اللہ استحیاء اللہ فرمان دے نے دعا جو نظر چکا کے آئیے حیاتی چال لے کے آئیے ایدی چال نہیں پسند آئیے قیامت کر آن والیاں اور تانوں کہہ دو اگر چال چلنی ہے شعیب دیاں والے اور جوانا اگر تو چال چلنی ہے موسیٰ نبی والے کنیاں غیامہ والا ایک دن موسیٰ نبی بنی اسرائیل دی قوم آپس کل مل کے ناندے آپس دے اندر ننگا نہایا کر دے اللہ دی قسمے اللہ دا نبی قوم دے سامنے کپڑے نہیں اتار دا قوم والے آندے نے نعوذ باللہ موسیٰ دے جسم دے اوپر فر بیریے تا موسیٰ چاڑے اندر اپنا لباس نہیں اتار دا ایک دن دا منظر ہے اللہ دے نبی نے کپڑے اتارے نے پتھر تے رکھے نے اللہ فرمان دے نے پتھرا کپڑے لے کے نس جا قوم والے دے اندر چلا جا اللہ دا نبی پیچھے وے ہاتھ اندر سوٹا پکڑے ہے پتھر رک جاندہ وے قوم والے دیا نظرہ پیانے ہم دینے لوگوں حسیت نبی دے اوپر بہتان لایا کر دے نبی دا جسم پاک ہے نبی دا جسم تے کوئی نشان نہیں نبی ہے بھی مرد ہے اللہ دے نبی نے اتنا غصہ کھدا اپنا سا زور نال پتھر تے مار دینے آندے نے پتھرا انہوں نہیں پتا میں تے اللہ دا حیادار پیغمبرا پتھرا تینوں نہیں پتا میں تے بڑیا شرما والا حد دیگر میں بدن ننگا نہیں کیتا او اللہ تے نبی آندے بدن دی حفاظت کردہ وے اللہ ذوالجلال دی قسم ہے میں کس باپ دا تذکرہ کرا کدھر سید حضرت ابو بکر دی بیٹی سید اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ صحابہ سامنے درس دے دیا آقا فرماندے نے اسماء میری سواری دے سوار ہو جا فرمایا محبوبہ تو ہمیں پتا ہوئے میرا خامد زبیر بڑی غیرت والا بڑی جرت والا وہ گوارا نہیں کرنگے میں غیر صحابہ سامنے سواری دے اوپر چڑھ جاوا میرے پیغمبر دی سالی بھی لگ دی ہے میرے مصطفیٰ دی اللہ دی قسم روحانی بیٹی بھی لگ دی ہے اسمان نے قیامت کر دیا اور تانو حیات دا درس دیتا قیامت کر دیا اور تانو حیات دا سبق دیتا میرے مصطفیٰ امی عائشہ دے خامد نے اسمان دے بہنوئی نے آج تو اپنی سالی نال ساری رات بے حبدہ گلہ کرنا آج دا جوار ہم دا سالی اب دے گھر والی اللہ میری توبہ نعوذ باللہ سبق نبی دا نہیں نبی دے یاران دا نہیں نبی دے صحابہ دا سبق نہیں آج دا جوار ساری رات غلط کالا ملا کے تو سلمان دی بچی دے نال ساری رات نجاز تعلق رکھ کے پھر کالج دے اندروں بچی نو لے کے نس کے ملک پاکستان دی شیشن کورچ گیا میں تے چیلنج کرنا کائنات تے رشوت خور جانو میں لعنت کرنا کائنات دے لعنتی وکیلان دے جنہاں نے پیغمبر دے قانون دا جنازہ کڈیا آقا نے فرمایا لا نکاح الا بولی باپ دے بغیر نکاح نہیں باپ کی اجازت تو بغیر نکاح باطل ہے باپ کی اجازت تو بغیر نکاح نہیں ہو سکتا میں نے اپنی اکھاں نال ویکھے یزدانی ببال طہل اعلان کرنا چاہتا ہے میں فیصلہ آباد مکو آنے اڈے اس موضوع بیان کیتا میں پرچہ برداشت کر کے
6 ماہ جیل کٹ کے آیا اج بھی وہ اعلان کرنا جس کائنات دے جج نے مور لائی جس نکاح تے پیغمبر دی مور نہ ہووے وہ نکاح باطل ہے وکیل مورا لکھ لاؤ میرے مصطفیٰ دی مور نہ ہووے اسی ایسا نکاح منن واسطے نہ تیار ہاں نہ مقدے مننا گے سولیاں تے چڑھ کے کھوا گے باپ تو بغیر نکاح نہیں میں تے کانال نارو وال دی عدالت اندر کھڑا سا کانال ویکھیا ایک باپ کھڑا ہے باپ دے سامنے بیٹی کھڑی ہے کالا تماش بین بچی نو لے کے باپ کے عدالت اندر آیا ماں بچی دے اکھاں دے سامنے باپ بچی دی اکھاں دے سامنے جج سوال کردہ ہاں بچی کدے نال جانا گوارا کر دیئے بچی نے کہا میں تماش کی کالا چمیار دینا جانا پسند کرنی یا باپ دی اکھاں چو آنسو ڈل گے ماں دی اکھاں چو آنسو ڈل گے باپ غش کھا کے زمین تے گر گیا میں کہ اللہ تیری زمین پھٹ کیوں نہ گئی تیرا آسمان پھٹ کیوں نہ گیا سورج بے نور کیوں نہ ہویا ستارے ٹوٹ کیوں نہ گئے 18 سال باپ نے بین اللہ دی قسمیں دھابرا چک کے کالج پڑھایا باپ نے 18 سال بوریاں چک کے یونیورسٹی پڑھایا اب جوان ہوئیے باپے دی عزت نو داغ دار کر جاوے اور جو نکاح پیغمبر تو ثابت نہ ہوئے ہسی ایسا نکاح من دے گج کے بولو من دے میں کھواں گا مسجد کھلا کے بخاری چ روایت آقا فرماندے نے النکاح من سنتی عن سنتی فمن راغب فلیس منی جن نے نکاح نہیں کیتا میرے وچوں نہیں پر نکاح دے شرائط نے باپ تو بغیر نکاح باطل ہے ایسے مولوی تے لعنت جنہیں 5000 لے کے حدیث دا جنازہ کٹیا جنہیں 5000 دی لالچ جا کے اللہ دے نبی دا قانون بدلیا ملک پاکستان بنیا لا الہ الا اللہ دی خاطر قانون چلے گا رب ذوالجلال دا آمینہ دے لال دا کعبہ دے رب دی قسمیں میں کہاں گا اللہ دی قسمیں جو نکاح صدیق نہ من دے ہسی نہیں من دے جو نکاح فاروق نہ من دے ہسی نہیں من دے باپ زمین تٹ گیا باپ آندہ بیٹا میں تیرے نال بڑا پیار کرنا میں تیرے ویکھن تو بغیر رہ نہیں سکتا بچی آمدی ہے میں دے نال جانا پسند کرنی گا کعبہ دے رب دی قسمیں اور جج میں تیرے کولو سوال کرنا با تیری بچی ہوئے عدالت ہائی کورٹ دی ہوئے تیری بچی تینو انکار کر دوے جج دی بیوی نو جج دی بیٹی انکار کر دوے وکیل دی بیٹی وکیل نو انکار کر دوے میں دیکھا گا کہ میں تو مورا لاننا میں دیکھا گا کہ میں نکاح مننا امام نل جواب دے مور کنڈے دے ریب والیا یزدانی تیرا زمین جنجور کے پوچھنا چاہتا ہوئے تیری ماں ول کوئی نظر اٹھاوے تو گوارا نہیں کرتا کوئی تیری بیٹی ول گندی نظر اٹھاوے گوارا نہیں کرتا کوئی تیری بہن ول گندی نظر اٹھاوے گوارا نہیں کرتا اور نظر کسے دی بیٹی ول اٹھا کے کیویں گوارا کر دے کسے دی بہن ول نظر اٹھا کے کیویں گوارا کر دے کسے دی بیٹی ول گندی نظر اٹھا کے کیویں گوارا کر دے اور نبی دے صحابہ حاتم تائی دی بیٹی آئی ہے کافر دی بیٹی ہے عدی دی بہن ہے علی نے عمر فاروق نے انجل پیدا کیتا جدو حاتم تائی دا بیٹا
ادی نے حضر اپنی بہن نو پکڑیا کہندا دسنا دشمناں دی قید اندروں آئی ہے عزت بھی بچی ہے کہ نہیں فرمایا ادی کن کھول کے گل سن لے او حیا میں تیری زندگی جو لمبی عرصہ گزاریا او حیا میں تیری اکھاں جو نہیں ویکھیا جو محمد صحابہ دیا اکھاں جو ویکھیا وے نبی بھی حیا والا نبی دے صحابہ بھی حیا والے نبی بھی حیا کا درس دین والے صحابہ بھی حیا کا درس دین والے اگر بات گندی نظر والی اپنی ماں واسطے گوارا کرنا پھر اجازت تک کسی دی ماں نو اگر نظر گندی کسی دی بہن ول اٹھا کے گوارا کرنا اپنی ماں ول بھی پھر تک کسی دی بہن نو اجازت ہے بچیاں تے پردے دی زینت قرآن اندر کل انکارنا آبا کل اللہ فرماندے نے اے نبی اپنی بیٹیاں نو اپنی بیویاں نو کہہ دو پردہ کرو آج مشہوری دینی ہے ہائے ہائے زمزلے کیوں نہ اللہ پہ عذاب کیوں نہ مشہوری دینی ہے گواریاں بچیاں پکوڑے دی دکان ہے تصویر زینت بڑی عورت دی بڑی رب کعبہ دی قسمیں اگر ہوٹلہ دی 7 سٹار ہوٹل اندر ویٹر نظر آئی مسلمان دی بیٹی آئی جہاز اندر ویٹر نظر آئی مسلمان دی بیٹی آئی انہا بیٹیاں نو اللہ نے پردے دی زینت بنایا افسوس نل کہنا پہندہ پاکستان اندر اسٹیٹ ڈرامہ کن والی کلمہ دی پردی ہے اللہ دی قسمیں غیر تماش بین ایشور اے نوجوانہ دے سامنے مجرا بھی کر دیئے کلمہ بھی پڑھ دیئے گانا بھی گان دیئے کلمہ بھی پڑھ دیئے ہم جوان کلمہ بھی پڑھ دے اور ڈانس بندہ اس جگہ تے تیری ماں نات کرے گوارا نہیں کردہ اس جگہ تے تیری بہن نات کرے گوارا نہیں کردہ اسی انشاءاللہ اونی دیر امن دنال نہیں بماگے انشاءاللہ سیشن کورٹ ہائی کورٹ سپریم کورٹ اندر قانون نہ منوا لئیے ولی تو بغیر نکاح نہیں ہوتا بے حیائی ختم ہو جائے گی فحاشی ختم ہو جائے گی نہ کائنات دا کالا قانون نہیں چلے گا قانون چلے گا رب ذوالجلال دا آمین آمدے جزاک اللہ خیر اللہ پاک توڑا مل بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے میرے بھائی قاسم صاحب اور بھائی بلال صاحب ربانی صاحب میں تساں حباب دا شکر گزار ہاں جنہ طالب علم کو لو ماشاءاللہ بالخصوص میرے بزرگان دے مسکران دے ہو چہرے نوجوانان دیا دلان دیا دھڑکنا اللہ کو لو دعا کرنا اس فقیر دا سبق سنایا اور تو صحباب دا سماعت فرمایا میں مولوی تے نہیں نہ میں اپنے آپ نو خطیب کہنا نہ میں کہنا میں نے انہیں سکھایا تے میں انہیں سکھایا میں جے بھی سکھنا طالب علم ہاں مرم ذکر طالب علم ہی روانگا نہ میں مولوی ہاں اللہ نے بس موقع لے آمدہ ہے کہ میں تو انہوں سبق سنایا ہے اللہ ہے سبق سننا سنانا اللہ سے نوحیادار بنائے فائدہ تے تد ہوئے گا ساتھی وعدہ کرو جنہ دیا ماما بہنا بے پردگی نال چل دیا نے آج تو بعد انشاءاللہ پردہ کراوانگے آکھو انشاءاللہ ہاں تو وعدہ تو جو کہ بولو پردہ اپنیا بہوانو اپنیا بیٹیانو اپنیا بیویانو انشاءاللہ پردہ کراوانگے ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کنہ دے
بھائی جان دے والدین بیمار دے اللہ انہوں نے شفائے کاملہ عاجل عطا فرمائے ماشاءاللہ بڑی پیارا تساں اللہ دا گھر بنایا ہے نبی پاک نے فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ اللہ پاک او دا گھر اپنی جنت بناؤندا ہے جنہا اللہ دا گھر بناؤندا ہے ایک حدیث ہے بڑی مشہور نبی پاک نے فرمایا اگر کسی دا ایمان ویکھنا نا اگر وہ اللہ دے گھر دی صفائی کردا ہے اکھاں بند کر کے او دے ایمان دی گواہی دے دو میرے نبی پاک نے فرمایا جنہا اللہ دے گھر نال پیار کردا ہے وہ 7 قسم دے اونا جوانا نال جنت جائے گا فرمایا جنہ دا اللہ نے حساب بھی نہیں لینا اللہ جنہ تیرا گھر بنایا انہ دا گھر اپنی جنت تیار فرما اللہ جنہ تیرا گھر بنایا ہے اللہ انہ تے راضی ہو کے انہ دے مال جام چریدک چمر چ برکت فرما دل بالخصوص دعا کرو جرے لوگ قرضے تو بڑے سے قرضے اندر پھنسے نے اللہ انہ دے اپنے خاص فضلات و فضل فرمائے اللہ بے اولاد دیانو نیک اولاد نصیب فرمائے درد دل نال دعا فرماؤ اللہ ساڑھے اٹھے ہوئے ہاتھ اپنی بارگاہ قبول و منظور فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم اشف مرضانا ومرض المسلمین اے اللہ جتنے بھی تیرے بندے بدیاں بیمار نے اللہ سب نو شفائے کامل عاجل عطا فرما اے اللہ تیری ذات دے سوا کون شفاواں دین والا اللہ کئی تے ایسے جواب نے جنہ دیا عمر اللہ ہسپتالاں دے پلنگاں تے گزر گئیا نے اللہ روزانہ رات نیلے اسمان والا نظرہ چھوکے اللہ سبو رحمت دیا کرنا لے کے اللہ بیدار ہوندے نے اللہ انہاں دیا نظرانو محروم نہ کرنا اللہ جنہ دیا اولادا ہسپتالاں چنے اللہ سب نو شفائے کامل عاجل عطا فرما اللہ میں تے گناہگار کھانال ویکھے آوے اڈیڑا باپ پتر وال جاندہ ہے پتر دے منہ اندر نالیاں نے اللہ صادق سی جن لگے نے کدرے چونکی دار تک کے مار دے اللہ بابا ساری رات چھٹائی تے بہ کے اللہ ماں چھٹائیاں تے بہ کے اللہ راتہ گزار دیتیاں نے اللہ بڑھیرے والدین چھٹائیاں تے بیٹھے چنگے نہیں لگ دے اللہ سبتالات تکے کھاندے چنگے نہیں لگ دے اللہ تو تے آپ چٹے والا بھی حیاء کرنا ہے اللہ کائنات حیاء نہیں کر دی اللہ جنہ دیا اولادہ بیمار نے اللہ سب نو شفائے کامل عاجل عطا فرما اللہ والدین تے پتر دے قدمہ چے کھنڈا بھی گوارا نہیں کر دے اللہ پتر جدو کھانا پینا بند کر دے ماں کدے مشینہ تک دیئے کدے ماں ہاتھ چوم دیئے حدی اللہ میرا لال تے 18 سال دا ہو گیا ہے اللہ ایک وار بولانی سا 100 وار قربان ہو جاندہ ہے کہ ماں دیئے پترا ویکتے صحیح تیرے ابو کلو تیرا ویکھیا نہیں جاندہ ویک تیرے ابو کلو تیرا لٹنا برداشت نہیں اٹھتے صحیح نہ اللہ ایسیاں فریاداتے سن کے اللہ کلیجہ پانی ہو جاندہ ہے اللہ آریاں چل جاندیاں نے انہ دیا اولادہ بیمار نے اللہ سب نے شفائے کامل عاجل عطا فرما اللہ جنہ دے وڈیرے والدین بیمار نے اللہ سب نے صحت نلہم کنار فرما اللہ میری امی نے شفائے کامل عاجل عطا فرما اللہ اس مجمع دے اندر جنہ دے والدین اولادہ بہن بھائی بیوی بچے محلے دار کن قبیلہ عزیز اللہ جس بیماریوں
اندر مبتلا نے اللہ میں انہاں دے نام نہیں جاندا اللہ تو انہاں دیاں دلاں دیاں کیفیتاں جاندا اللہ بیماراں نو شفا کاملہ عاجلہ فرما اللہ بیمار بندے دیاں راتاں دکھاں چ لمبیاں ہو جاندیاں نے اللہ جب تک زندہ رکھی اللہ صحت نال مالا مال فرما رب حبلی من الصالحین اللہ جو بے اولاد نے نیک سالنرینہ اولاد عطا فرما اللہ تیرے کولو دیا موکنے گیا تیرے کولو پتر موکنے گے تیری رحمت دے خزانے سکنے گے اللہ تیرے لور نہیں حسمت میں دے اندر بڑے بڑے غرض مند اللہ میرا ویر آفز شان اللہ میرا ویر عرفان اللہ میں کدا کدا نام لوا تو آپ ہی نہ دے اٹھے ہاتھ ویکھ لے اللہ اولاد والے میوے ایسے نے بڑھے ویلے ابراہیم تیرا دروازہ کھڑکایا اللہ کے درے زکریہ تنو اپنے چٹے وال وخا کے انالی کا دا زکریہ ربا قال رب حبلی اللہ تیرے گھر نبی مانگت بنے نظر آئے اللہ اولادہ دیا بہار ایسیا میں جدو بے اولاد بندے سامنے اولادہ والے ہمیں بچے ابو کہہ کے آواز مار دینے اللہ بے اولاد دے جان دینے یا مولا تو جان اللہ تھکاکتا نہیں اتر دیا اللہ کوٹھیاں کارا تے بگلے تے محل تے چبارے تے ڈولتا ہون کھیلن والے پھولنا ہون اللہ کچھ چنگا نہیں لگدا اللہ بے اولاد دیانوں نے اولاد عطا فرما اللہ جنہاں نو دیا حافظ قرآن بنا اللہ عالم دین بنا اللہ قاری قرآن بنا اللہ بڑھے والدین یکاں دی ٹھنڈک تے بڑھے پیدا سہارا بنا اللہ بڑھے ویلے ڈگوٹی پکڑنے والا بنا اللہ میرے ویر مرشد واللہ حافظ قرآن بنا اے مولا کریم جنہاں دی خواہش اللہ انہاں دے بچے قاری قرآن بن جان اللہ جو بچے اس مسجد قرآن پڑھ دن اللہ قاری قرآن بنا اللہ اس کا نورم دی دنیا کی کرامات فرما اے مولا کریم اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم اے اللہ جو تیرے بندے بندیاں وفات پا گئے اللہ انہاں تے راضی ہو جا اللہ میرے ابو تے راضی ہو جا اللہ میرے بابے دی قبر نو جنت دا باغ بنا اللہ میرے ویر قاسم تے ابو دی قبر نو غلام نبی دی ابو دی قبر نو اللہ جنہیں بھی بیٹھے نے مولا کریم جنہاں دے والدین منا در من مٹی تھلے اللہ چہرے چھپا کے اولاد صدقہ جاری ہے اللہ جہاں تو چوکے تیرے کو لوگ کچھ نہیں مانگ دے اللہ اپنے والدین واسطے رحمت مانگ دے نے اللہ انہاں دیا قبرہ پہ کروڑا رحمت اندر نزول فرما اللہ قبر دے عذاب کا محفوظ فرما اللہ قبر دی سخت کا محفوظ فرما اللہ سی بڑے گناہگار اپنی رحمت نال معاف فرما اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جب پاپی حق بن کے تیرے کے سوال کر دینے اللہ انہاں سوالیاں نو محروم نہ کری اللہ پھر دس تیرا در چھڑ کے کدے در تے جائیے انہاں نو تیرے در دے سوا اللہ کوئی دوجا در بھی نظر نہیں آنگا اللہ انہیں گناہگاراں نو معاف فرما اللہ معاف فرما اللہ جو بیٹیاں اپنے رشتے تو پریشان ہیں اللہ بہترین ایک سبب میسر فرما اللہ مقروض رونی دے موت نہ دوی اللہ جنہی دیر اپنا قرضہ اتار نہ لوے اللہ جنہاں دنیا دا مال چاہید اللہ اللہ اپنی رحمت خزانیاں چو مالا مال فرما اللہ جنہاں بیٹیاں دیتیاں نی حیادار بنا اللہ نصیبہ بہتر کر دے اللہ مقدر بہتر لکھ دے اے مولا کریم جنہاں دیتیاں نی اللہ غیب دے خزانیاں چونا دی مدد فرما تھا کہ اپنی بچیاں اللہ عزت نال اپنے دیوارے اٹھا سکر اللہ سب دیا ماما بینان حیادار بنا اللہ اس گھر نورین دی دنیا تے کرامات فرما اللہ جنہاں تیرا گھر بنایا انہاں تے مال جان تے برکت دا نزول فرما اے اللہ اس گھر نورین دی دنیا تے کر ہمندہ گہوارہ بنا اللہ
اللہ قرآن و حدیث دے دشمنان اللہ ہدایت نصیب فرما اللہ مقدر تے ہدایت لینے سو نبوز فرما اللہ منصور المجاہدین فی کل مکان اللہ جو تیرے بندے جتھے جتھے لڑ رہے ہیں اللہ غامی و ناصر بن جا اللہ مدد فرما اے اللہ جو لڑ دیا شہید ہو گئے اللہ شہادت قبول فرما اللہ انہاں دا کٹنا اسلام دا بول بالا فرما اللہ انہاں دا دین تو کٹنا اللہ دین اسلام دا پھلیرا بلند فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ پاکستان دے دشمنان نے سو نبود فرما سن اللہ سونے اللہ جو منگے عطا فرما جو نہیں مانگ سکے من منگے عطا فرما اللہ آج دے ساڑی محفل واللہ ساڑے واسطے باعث رحمت بنا کے اللہ نجاب دا نظریہ بنا سن ساڑی فریاد سن ساڑے اللہ ساڑی سکتی ہوئی قسمت جگہ ساڑے اللہ اگر تو نہیں ہمارا مقدر نہ بدلا بتا یہ تیرا در کس لیے گئے یہ تیرا گھر کس لیے گئے اگر تیرے دیوان میں یوں لوٹ جائے بتا یہ تیری کامل نظر کس لیے گئے صلی اللہ تعالی علیہ خیر خلقہ محمد والی وصحابہ و اہل بیت اجمعین برحمتہ